ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما وفهما. رب أعوذ بك من حملات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته
وَلَنْ تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے مالک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے اتنا ہی کم ہے. ایک بار زندگی دے اندر پھر میرے مالک نے رمضان جیسا عظیم مہینہ ساڑھے نصیب باعث کیتا ہے. اللہ پاک اس ماہ مقدس دی قدر کرن دی عزت و احترام کرن دی ایدے نال محبت کرن دی ایدے اندر نیک اعمال کرن دی اللہ توفیق عطا فرمائے. اور یہ نیکیاں دا موسم بہار مہینہ ہے. ایدے اندر میرے پاک پیغمبر علیہ السلام ہر لمحہ نیکی کرنے والے اس مہینے اندر نیکیاں دی کثرت تیز آندھی نالوں زیادہ نیکیاں دی سپیڈ ہویا کر دی. کدے صدقہ خیرات، کدے قرآن پاک دی تلاوت، کدے ذکر اذکار، روزے افطاریاں دی رونق، سحریاں دی رونق، نوافل اور ذکر اذکار، ہر طرح دی عبادت میرے پاک پیغمبر ادھے اندر تیز فرما دیا کر دے. آؤ لوگو، رمضان عظیم مہینہ ہے جیڑا ایدی خیر تو محروم رہ گیا میرے پاک پیغمبر علیہ السلام دی او دے واسطے بد دعائے. آمینہ دے لال پاک علیہ السلام ساری زندگی لوگانو دعاواں دیتیاں، تکلیفاں برداشت کیتیاں، پریشانیاں برداشت کیتیاں، دکھ برداشت کیتے، کسے نو بد دعا روزہ لگ گیا تو پھر بول دے نہیں دے، کسے نو بد دعا نہیں دیتی. لیکن ایک دن پاک پیغمبر بد دعاواں دی اخیر کر دیتی. اللہ اس بندے نو ذلیل کر دے، تباہ کر دے، برباد کر دے، ستیہ ناس کر دے. وہ دی زندگی دا سکون اللہ کھول ہے، اولاد دا سکھ کھول ہے. اللہ ناکنا لکیرہ کردہ پھرے، ضلالت دی اخیر ہو جائے. سنیا کیڑا بے نصیب ہے جنہوں رحمتی زبان تو بھی بد دعاواں. فرمایا راغب انف رجل، او بندہ تباہ ہو جائے نہیں چاہیے دا. سنیا کون؟ فرمایا جدے کو رمضان آ بھی گیا تے تر بھی گیا، رب کو لوگ گناہاں دی معافی نہیں لے سکیا. آؤ لوگو، رمضان دی کڑی کڑی قیمتی ہے. ایک ایک لمحہ، ایک ایک ٹائم، ایک ایک جناب دن، ایدہ ایک ایک ہفتہ، پورا مہینہ ہی قیمتی ہے. دن قیمتی، رات قیمتی. دعا کر اللہ رمضان دی قدر دی توفیق عطا فرمائے. اور اے او رمضان ہے جیدے اندر میرے مالک نے قرآن نو نازل کیتا ہے. قرآن تے رمضان دا بڑا گہرا رشتہ ہے. اور میں بالتفصیل پچھلے سال رمضان دے مسائل، فضائل، احکام بیان کر چکا. کسے ساتھی نو پھر بھی ضرورت ہوئے جمعے تو بعد بھی سوال کر سکتا ہے. میں آج قرآن پاک دے حوالے دے نال چند ایک باتاں کرنیاں چاہنا، کیونکہ اس رمضان قرآن نازل ہویا ہے. اس رمضان نہ دا تعلق ہے. اور رب العالمین نے جتے جتے قرآن دی گل کیتی نال رمضان دی گل کیتی. فرمایا شہر رمضان الذی انزل
نزل فیہ القرآن، اور پھر جدو ایدی خاص راحتی واری آئی فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکہ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ امر سلام ہی حتی مطلع الفجر۔ فرمایا باقی تے گلاں ایک بنے رہ گئیاں، ادیاں باقی راتاں تے باقی دن رمضان دے ایک پاسے رہ گیا، باقی کڑیاں تے باقی ٹائم باقی ہفتے ایک پاسے رہ گئے۔ جس رات جو قرآن اللہ ذوالجلال نے نازل کیتا ہے نا لوح محفوظ چو آسمان دنیا تے فرمایا اس رات نال دی رات کائنات دوجی بنی کوئی نہیں۔ فرشتیاں دا پروٹوکول اس رات اندر آؤ لوگو قرآن پاک نل پیار پالو۔ نبی پاک نے فرمایا او دل مردہ ہے جڑا دل دے اندر قرآن نل پیار نہیں، قرآن نل محبت نہیں، قرآن پاک دی تلاوت کریا کر، قرآن پاک دی تلاوت کریا کر، دن ہوئے رات ہوئے سفر ہوئے حضر ہوئے، اللہ ذوالجلال دی قسمیں قرآن دا ساتھی بن جا، قرآن نو اپنا ساتھی بنا لے، قرآن پاک نل پیار پا لے، قرآن پاک نو اپنے سینے نل لا لے، قرآن نو اپنے سر دا تاج بنا لے۔ کل قیامت دا دن ہوئے گا جتھے کوئی تیرا نہیں بنے گا، قرآن تیرے نال کھلوئے گا۔ آؤ قرآن پاک دی تلاوت کرو، اللہ اللہ۔ اور اے تے او کتاب ہے، اے تے او کتاب ہے جے دی تلاوت عرش والے رب نے آپ کی تھی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے ذرا میں قرآن پاک دے دلائل نل اس بات کو ثابت کرنا چاہنا۔ قبولیت دیا کڑیاں نے دعا نہیں کر لیں دے، دعا کرو ہاں مالکا اے اول وقت جڑی تیرے گھر دے مہمان بنے نے، مسجد اللہ دی رحمت دے نال کھجا کھج بھر گئی ہے، اللہ انہاں دا آنا قبول فرما، مالکا انہاں دا بہنا قبول فرما۔ اللہ جنہیں ایتھے اول وقت تیرا قرآن سنن لی آکے دیوانہ وار بہ گئے نے، اللہ حرم دے جمعے اول وقت نصیب فرما، اللہ حرم دیا نمازہ اول وقت نصیب فرما، مسجد نبوی دے حاضر جنہ دے اللہ نفل نصیب فرما دے، اللہ بیماران صحت عطا فرما، پریشان لوگاں دیا پریشانیاں دور کر دے، اللہ دکھیاں دے دکھ دور کر دے، مقروضاں نو اللہ قرضے اتارن دی توفیق دے چھڑ، مالکا جنہ کو اپنا مکان کوئی نہیں اپنے گھر نصیب فرما دے، اللہ سونیا جنہاں نو اولاداں نہیں ہو دیتیاں نیک اولاداں عطا فرما، جنہاں نو اولاداں دیتیاں نہیں ماپیاں دی آنکھاں دی ٹھنڈک بنا دے، ماپیاں دی آنکھاں دا چین بنا دے، اللہ کرائے دے مکانہ دے رہن والے بڑے پریشان نہیں مالکا، عرصہ والے اپنے گھر نصیب فرما، اپنیاں سونیاں کوٹھیاں تے بنگلے نصیب فرما، اللہ خاص طور اس مسجد دی انتظامیہ معاونین نمازی اللہ پہلے دن تو لے کے خطابہ ائمہ کرام اور مسجد دی اساس اور بنیاد رکھن والے اللہ جڑے چلے گئے نے اللہ دنیا آخرت دیا ساریاں نعمتاں نال مالا مال کر دے، جڑے آج تک لگن لاگے نال چل رہے نے اللہ اخلاص دی دولت نال مالا مال فرما، مالکا اللہ انہاں دی ایک ایک نیکی اپنے دربار مقبولو منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ اللہ اللہ قرآن پاک پڑھئے رب العالمین دا قرآن آمینہ دے لال نو آڈر ہے، فرمایا سونے ہو جیرہ بجی آڈر کی ہے، اللہ فرمان دینے وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ من کتاب ربک لا مبدل لکلماتہ وَلَن تَجِدَ مِن دُونِهِ مُلْتَحَدًا۔ اللہ اللہ اس مقام تے رب العالمین نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو قرآن پاک دے اندر آڈر دیتا سونیا قرآن دیا تلاوتاں کریا کر، قرآن پاک نو پڑھیا کر، کیوں قرآن و کتاب ہے جدی تلاوت عرش والا رب عرشاں دے بہ کے کر دیا، تسی کہو گے کیویں؟ آؤ رب العالمین دا قرآن پڑھا اور اپنی دلیل دے نال بات تو ثابت کرا۔ اے سپارہ جے تیسرا سورہ آل عمران ہے، رب العالمین دا قرآن بولیا، اللہ فرمان دے نے تلک آیات اللہ
آؤ قرآن قرآن اے جڑی رب العالمین دی کتاب ہے، رب العالمین دے قرآن دیاں ایتاں نے یہ دے بارے رب العالمین دا قرآن بولیا تلک آیات اللہ نتلوها علیک بالحق وما اللہ یرید ظلما للعالمین۔ اللہ اللہ فرمایا قرآن ہے نا اللہ ذوالجلال دا قرآن اللہ دے آپ دیاں ایتاں تواڈے تے تلاوت کردے نے اللہ نے آپ دیاں ایتاں تواڈے تے پڑھیاں نے اللہ اللہ غور کردے جانا قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے ذالک نتلو علیک من الآیات والذکر الحکیم۔ ایک قرآن ہوئے جدی تلاوت اسی کرنے ہیں اور قرآن پاک دا تیسرا مقام اللہ فرماندے نے تلک آیات اللہ نتلوها علیک بالحق فبأی حدیث بعد اللہ وآیاتہ یؤمنون۔ یہ تینہ مقامات دے میرے رب العالمین نے ایک بات دا اعلان کیتا ہے فرمایا کائنات دے لوگو میں خود قرآن دیاں تلاوتاں کرنا وا میں خود قرآن پاک پڑھنا وا اللہ اللہ رب قرآن دیاں تلاوتاں کرے وہ حساب تے لانا قرآن نل میرے رب نو پیار کنا ہوئے گا اس قرآن نل میرے رب نو محبتاں کنیاں ہوں گیاں تو رب تلاوتاں کردا ہے اس قرآن نو پڑھنے والے نال رب العالمین دا کنا پیار ہوئے گا اللہ اللہ اور رب العالمین دے بعد میں جبریل امین دیاں باتاں کراں میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ ابن عباس روایت دراوی نے فرمایا وَكَانَ يَلْقَاهُ فِي كُلِّ لَيْلَةٍ مِّن رَمَضَانَ فَيُدَارِسُهُ القرآن۔ بخاری دے اندر حدیث موجود ہے آمینہ دے لال علیہ السلام نے جناب جبریل راہ دا کے ملاقاتاں کر دینے رمضان دے اندر ہر رات جبریل آن دینے آمینہ دے لال نو بٹھا لیں دینے پہلو سپارہ جبریل پڑھ دینے آمینہ دے لال سن دینے پھر جبریل جناب سپارہ آمینہ دے لال پڑھ دینے تے جبریل سن دینے وہ تے قرآن دے دور دا مہینہ ہے آؤ اپنے بچیاں نو بٹھایا کر اپنے یاراں سجنہ نو بٹھایا کر آؤ آپس دے اندر بیٹھ گئے قرآن دا دور کریا کر او ویر سونیا تو قرآن نو کانڈ کر چھڑی ہے تو قرآن نو پچھا کر چھڑی ہے پوچھنا ہے ضلالت کیوں مقدر ہے ہائے ہائے پوچھنا ہے حضرت جی رات نیند نہیں ہوندی حضرت جی دعائی اثر نہیں کر دی بڑے بڑے لوگ آکے آندے نے حضرت جی سمجھ نہیں آ رہی اولاد کہنا نہیں مندی حضرت جی سمجھ نہیں آ رہی بیٹی بے اولاد ہے حضرت جی سمجھ نہیں آ رہی کام بھی بڑا قریب ہے تے کاروبار اندر برکتاں کوئی نہیں حضرت جی گھر دے اندر بے سکونیاں نے حضرت جی قرضے دی برمار ہے آتے نو دعوت فکر دینا چاہنا وہ قرآن نل پیار پال ہے قرآن دا دور شروع کر دے اللہ دنیا دی ہر نعمت عطا کر چھڑے گا تسی کہو گے جی کتھے لکھے آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگو ایک بندہ ایک سائر تے بیٹھا ہے اپنے واسطے رب العالمین کو لو بیماری تو شفا دیاں دعاواں کردا ہے ایک بندہ بیٹھا ہے تے رزق دا سوال کری جاندا ہے ایک بندہ بیٹھا ہے تے رب کو لو اولاد منگی جاندا ہے ایک بندہ بیٹھا ہے تے رب کو لو مکان منگی جاندا ہے ایک بندہ بیٹھا ہے تے رب کو لو جناب دنیا دیاں عزتاں دا سوال کری جاندا ہے ایک بندہ بیٹھا ہے تے کاروبار منگی جاندا ہے ایک بندہ بیٹھا ہے تے کوٹھیاں تے بنگلے تے گڈیاں منگی جاندا ہے ہزاراں
بندے بیٹھے ہیں ہزارہ سوال کر رہے ہیں. ایک بندہ ایک سائر تے بیٹھا ہے انہیں قرآن پاک کھولے ہے دعا نہیں کی تھی بلکہ قرآن دیا تلاوتاں کر دیتے پڑھ دے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم. کتے قرآن دیاں تلاوتاں کر دے تے پڑھی جان دے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. یہ قرآن دیا تلاوتاں کری جاندہ ہے یہ قرآن ہی پڑھی جاندہ ہے. عرشاں تو آواز آندی ہے وہ میرے بندے تو قرآن نل پیار پالے تو قرآن ہی پڑھی جانا ہے قرآن ہی پڑھی جانا ہے. تو میرے کو نہ منگیا کچھ نہیں سوال کوئی نہیں کیتا جنہیں جیڑا جیڑا منگیا انہوں تے وہ ملے گا. میں رب اعلان کرنا مینوں اپنی جلالت و کبریائی دی قسم ہے میں بغیر منگیوں تیرے دل دی ہر تمنا پوری کر دیاں گا. او یار قرآن نل پیار پال ہے قرآن پاک نل محبتہ پال ہے قرآن پاک نو سینے لال ہے. اللہ اللہ یہ تے او قرآن ہے رب تلاوتاں کردہ ہے یہ تے او قرآن ہے جبریل تلاوتاں کردے اور یہ تے او قرآن ہے آمینہ دے لال تلاوتاں کردے. سبحان اور جدی کائنات دا امام تلاوت کرے کتنی عظیم کتاب ہے. اللہ اللہ آؤ میں قرآن پاک پڑھ کے سناواں. رب العالمین فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دے ہو اپنے حوالے نہ لوکانو داز دے ہو. آواز ہوندی ہے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون. اللہ اللہ یہ تے او قرآن ہے نا آمینہ دے لال ایدیاں تلاوتاں کر دینے. قرآن دے کور مگا آواز ہوندی ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. فرمایا مومنو اللہ نے تواڈے تے احسان کیتا ہے رب العالمین نے تواڈے تے ایک کرم فرمایا ہے. یہ اللہ دا احسان ہے. کیڑا احسان ہے؟ فرمایا انہیں تواڈے اندروں تواڈے اندر ایک رسول بھیجے آئے جیڑا تواڈے سامنے قرآن دیاں آیاتاں پڑھ پڑھ کے سناندا ہے. پتہ لگیا پڑھ کے سنان والا تواڈے لی انعام ہے تواڈے لی رحمت ہے تواڈے لی پیغام محبت ہے تواڈے لی بخشش دا ذریعہ ہے. تے جے تو آپ نال قرآن پاک دی تلاوت کریں تینو آمینہ دے لال دی محبت لبے تینو رب ذوالجلال دی محبت لبے اور جدو پیار لبے گا پھر رب العالمین زندگی دا ہر رستہ آسان فرما دے گا. اللہ اللہ آؤ میں قرآن پاک دے حوالے نال رب العالمین دے پیارے پیغمبر علیہ السلام دے بارے رب العالمین نے فرمایا ہے نا اس بات دا اعلان کرتا جاواں
اللہ فرماندے نے یتلو صحفا مطہرہ رسول من اللہ یتلو صحفا مطہرہ، فرمایا میں ایسا رسول بھیجے ہے جڑا پاک قرآن دیاں تلاوتاں کر کر کے سناندا ہے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ پڑھ سناندے نے، اور جیڑا سندا جاندا ہے آمینہ دے لال دا غلام بندا جاندا ہے۔ وہ سنا جس کسی نے کلام محمد، سنا جس کسی نے کلام محمد، ہوا جان و دل سے غلام محمد، اور ہوا ہی نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد، یہ سارا اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جب آتا ہے نام محمد۔ اگر چاہتے ہو خدا تم سے خوش ہو، اگر چاہتے ہو خدا تم سے خوش ہو، کرو جان و دل سے احترام محمد۔ اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو، آؤ میں قرآن پاک دے حوالے نال گل کرنا چاہنا۔ یہ تے آمینہ دے لال بھی قرآن دیاں تلاوتاں کر دینے۔ اللہ اللہ پھر تینوں تے منوں آرڈر کیے، پھر تینوں تے منوں رب ذوالجلال نے حکم دیتا ہے قرآن دیاں تلاوتاں دا، وہ دی وجہ ہے وے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے رہ کے جنیاں میرے آقا پاک دیاں عادات و اطوار نے، میرے آقا دے اخلاق کریمانہ ہے، میرے آقا دی گفتگو ہے، میرے آقا دا اٹھنا تے بیٹھنا، چلنا تے پھرنا، پینا تے کھانا، سونا تے جاگنا، ہر ادا میرے اللہ نو پسند ہے۔ فرمایا پر جدو میرا سونا قرآن پڑھدا ہے نا، جدو میرا سونا قرآن پڑھدا ہے نا، میں کان لا کے سننا۔ اللہ کی فرماندے نے میں کان لا کے سننا ہے، میں پوری توجہ نال سننا ہے۔ حدیث پاک سنو، آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا ما اذن اللہ لشیئن ما اذن للنبی ان یتغنى بالقرآن۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دراوی نے، بخاری اندر حدیث موجود ہے، فرمایا اللہ ذوالجلال نے انہیں غور نہ میں کدی کچھ سنیا ہی نہیں، حالانکہ ہر چیز دی آواز میرے رب نو اور بول دے نہیں، رات دی تاریکی ہوئے، جنگل ہوئے، سناٹا ہوئے، اور پھر جناب کالا پتھر ہوئے، کالی کیڑی چل رہی ہوئے، وہ دے قدمہ دی چاپ بھی اللہ نو عرشاں تے سنائی دے دی۔ لیکن فرمائے تو میرا سونا قرآن پڑھتا ہے نا، اور پڑھتا یتغنى بالقرآن، تو میرا سونا ترنم نال قرآن پڑھ دے، میں رب عرشاں تے بے کے غور نال سننا ہوا۔ آؤ لوگوں قرآن پڑھیا کرو، قرآن پاک نال پیار پالو، رب دی سنت ہے قرآن پڑھیا کر، جبریل دی سنت ہے قرآن پڑھیا کر، آمینہ دلال دی سنت ہے قرآن پڑھیا کر، صحابہ دی سنت ہے۔ آمینہ دلال نے ایک دن رات دا ٹائم ہے، حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زاکیہ مزکیہ کی شان دساں امی عائشہ دا، وہ جیدی شان دے وچ قرآن آیا، وہ جیدے دارک دس دے چل چل گے جبریل بھی کرن سلام آیا، او تے بیٹی پاک صدیق دیئے، او تے بیٹی پاک صدیق دیئے، او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو وارے نے،
سیدہ عائشہ صدیقہ میری تے تیری اماں جان رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال نال لے کے نکلے نے رات دیاں تاریکیاں نے مکہ مدینے دیاں گلیاں دے اندر آمینہ دے لال واق کر رہے نے چل دیاں ایک جگہ دے آمینہ دے لال پاک علیہ السلام رک جاندے نے یہ تے نبی دے کہ یار نے قرآن پاک دیاں تلاوتاں کر رہے نے آمینہ دے لال پاک علیہ السلام قرآن سن لگ پیندے نے حضرت ابو موسیٰ الاشعری قرآن سن پڑھ رہے نے آمینہ دے لال سن رہے نے آقا فرماندے نہیں ایسا پہ آ رہی ہے ایتھے ٹھہر جا قرآن دیاں آوازاں آوندیاں نے گھراں دے وچوں مدینے دے اندر صحابہ دے گھراں چوں کادیاں آوازاں نہیں بولے قرآن دیاں آوازاں کدی رات دی تاریکی ہوئے نا اپنے گھراں دے اندر بھی سننا میوزک دی آواز ہے تیرے گھر دے اندر ٹک ٹاک دی آواز ہے تیرے میرے گھر دے اندر ڈرامیاں دی آواز ہے تیرے میرے گھر دے اندر جناب بڑیاں زریلیاں اور گانیاں دیاں آوازاں نے تیرے میرے گھر دے اندر فلماں تے موویاں دی آواز ہے اور نوجوانوں جوانیاں برباد نہ کر نوجوانہ رب تو بیگانہ ہو کے اپنی جوانی نہ روڑ اللہ پاک دی دشمنی مول نہ لے آ قرآن دیا تلاوتہ کریا کر آ قرآن پڑھیا کر اللہ ذوالجلال دی قسمیں جتے قرآن پڑھیا جاندے اللہ دی رحمت دا نزول ہوندہ اتھاواں رحمت دا مرکز بن جاندی آنے اللہ اللہ میں قربان جاواں چل دیاں قرآن دیاں آوازاں سنیاں آمینہ دے لال رک گئے نے قرآن سن دے رہے حتیٰ کہ ابو موسیٰ الاشعری نے قرآن دیاں تلاوتاں بند کی دیاں آمینہ دے لال پاک علیہ السلام اپنے گھر تشریف لے گئے اگلا دن ہوندا ہے نا آمینہ دے لال نہ ملاقاتاں حضرت ابو موسیٰ دیاں ہوئیاں آپ فرماندے نے لو رأیتنی وانا استمع لقراءتک البارحہ لقد اوتیت مزمارا من مزامیر آل داوود فرمایا ابو موسیٰ کتے رات تو نکل کے ویکھ دا تیرا نبی چوک کھلو کے تیرا قرآن سنتا رہا تے ابو موسیٰ صرف سنیا نہیں میں کان لا کے سنیا او یار کڈے پاکاں والے اسے آپا نے جدے قرآن دی تلاوت سن لی آمینہ دے لال گلی کھلوتے فرمایا کتے ابو موسیٰ تو رات میں نو ویندا اللہ جانتا میرا اے تو نکلن نو جی نہیں سی کردا پھر تو تلاوت بند کی تھی اسی گھر چلے گئے اور ابو موسیٰ بھی کل ذہن وچ رکھ اللہ دا تیرے تے خاص کرم ہے جویں اللہ نے جناب داود نو ایک آواز دا لہن اور پیار اور آواز دا ترنم دیتا سی اللہ نے او دے جو حصہ تینوں بھی عطا فرمایا قرآن پاک پیار نہ پڑھیا کر ذوق نہ پڑھیا کر قرآن محبت نہ پڑھیا کر لگن نہ پڑھیا کر اور جدوں میں قرآن پڑھے ترنم نہ پڑھیا کر ہمیں قرآن مگروں نہ لایا کر کہ پڑھنا پہ جائے قرآن ترنم نہ پڑھیا کر اللہ اللہ اور آمینہ دے لال پاک علیہ السلام ایک رات دا ٹائم ہے عشاء پڑھا کے میرے آقا اندر تشریف لے آئے تو چھوٹا جا تے اجرا ہے آقا ادھر تشریف فرمانے ماں جی ایشا نظر نہیں آ رہی ہیں کنی دیر بعد اماں جی جدو حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم کول آئیاں نا فرمایا ایشا کتے سے کہن لگیاں محبوب سونیا میں حجرے دے دروازے دے قریب کر کے بیٹھی سا نہیں ایسا پیاری ہے خیری ہے نا فرمایا اللہ دے نبی جی آج میں قرآن پاک دی آواز مسجد دے اندروں سنی ہے ایک ساتھی قرآن دیا تلاوتاں ایک تہاڈا صحابی میرا بیٹا قرآن دیا تلاوتاں کر رہا سی اللہ دے نبی جی تہاڈی امت دے اندر
میں انج دا قرآن پڑھن والا اج تک نہیں سنیا. اللہ دے نبی جی قرآن پاک دیاں تلاوتاں کر رہا سی, دل کھچدا جاندا سی, قرآن نال محبت ودی جا رہی سی. آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا یہ تے ابو حذیفہ دا غلام سالم ہے. الحمدللہ الذی جعل فی امتی مثل ھذا. آقا نے ہاتھ چک لینے, اکھاں جو نیر چل پیندے نے. آقا فرماندے نے اللہ تیرا شکر ہے, مالکا جنیاں تعریفاں تیریاں کیتیاں جان اونیاں کم نے. تو میری امت دے اندر ایڈا سونا قرآن پڑھن والے پیدا کر دیتے نے. آؤ لوگو اپنے بچیاں نو قرآن والے پاسے لا دو, اپنے بچیاں نو آپ قرآن والے پاسے لگ. اللہ اللہ قرآن پڑھیا کر, قرآن تے زور دیا کر. اتھے کسی نے پوچھ لو آیت الکرسی آؤندی ہے نہیں آؤندی, سورۃ بقرہ دیاں کنیاں آیتاں نے نہیں پتا, یہ کتوں شروع ہوندی ہے کتے مکدی ہے نہیں پتا, جناب فلانی صورت نہیں پتا, فلانا ذکر نہیں پتا. تے ہنے پوچھ لو نواں گانا کیڑا آیا وہ بھی دسن گے, ٹک ٹاک تے بہتا فیمس کون ہے وہ دا بھی دسن گے, اے فیس بک دے تے انسٹاگرام تے بہتے ویوز کے دے نے وہ بھی دسن گے, اے جناب نوی فلم کیڑی آئی وہ بھی دسن گے, نواں گانا کیڑا آیا ہے وہ بھی دسن گے. پھر آندے نے سمجھ نہیں لگتی بربادی. اللہ ذوالجلال دی قسمیں جنہیں قرآن نو چھڑیا ہے نا اللہ نے ایسا پیچھے پایا ہے ساری زندگی اللہ دے عطاب دا شکار بن کے رہ گیا. آؤ لوگو قرآن دل پیار پاؤ. تیرے میرے بچیاں نو اے پتہ ہے ٹک ٹاک تے کیڑی بی بی زیادہ صحیح گا لیندی ہے, او دا کیڑا کلپ زیادہ وائرل ہویا ہے. انہوں اے نہیں پتا تیرے پنجاب تیرے فیصل آباد پاکستان قاری کیڑا قرآن سونا پڑھنا نہیں پتا. دنیا قرات اندر کیدے قاری دی او دا نام کی ہے نہیں پتا. وہ دی وجہ تو ماحول نہیں دیتا. میں اکثر کہا کرنا تیرے گھر دے اندر تیرے گھر دے اندر تیرے گھر دے اندر وہ ٹی وی لاؤنج دے نام دا تے بیٹھک ہے وے, تیرے گھر صلات لاؤنج نہیں ہے. یہ بہت بڑی بربادی ہے. گھر بنا دے ہو اے بیڈ روم ہے, اے ڈرائنگ روم ہے, اے سٹور روم ہے, اے کچن ہے, اے بات ہے, اے بول دے نہیں یہ ٹی وی لاؤنج ہے. یہ تھے بہ کے سارے کنجریاں کنجر وینے ہیں. یہ گل ہے ایمانداری دسو کرائے صلات لاؤنج ہے وے. مسلح بچھاؤ تھوڑی کرسی آن کو مسلح بچھا لا, تھوڑی جی پیڑی آن کو مسلح بچھا, وہ مسلح بچھان دی جگہ نہیں. میں تو کہا کرنا اپنے کالے صلات لاؤنج بنا, وہ سونی جی سب بچھا, اوتے آپ بھی نفل پڑھیا کر, اپنے گھردیاں نو ترغیب دیا کر. اوتے خوشبو آندی ہوئے, اوتے قرآن پاک پیا ہوئے, اوتے حدیث رسول اللہ پئی ہوئے, اوتے سیرت دی کتاب پئی ہوئے. وہ شرموں بشرمی جنہیں نماز نہیں بھی پڑھنی اذان سن کے بند رہن دے گا. بچیاں نو گھر تو نماز دی عادت پوے. ساڈے گھر وچ ہر چیز موجود ہے جنہاں نو رب نے جگہ دتیاں نے, کوشش کرو ایک کمرہ ویلا کر رب ناویں لا دے. اپنے بچیاں نو عادت پا, یہو جہا ماحول بچے اڈاپٹ کر, تیری اگلی نسل دے اندر قرآن دے حبدار پیدا ہون گے, تیرے تابعدار پیدا ہون. آؤ قرآن پاک دی تلاوت. اللہ اللہ تے باقی مسلمانوں میں بھی آڈر ہے, تسی بھی کی کریا کرو. نہیں بول دے, دل نہیں کرتا, بولو بولو بولو. قرآن پاک پڑھے, اللہ پڑھن دی توفیق عطا فرمائے. اچھی کہہ دے ہو اللہ قرآن پاک پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد, درود نہیں پڑھ دے, جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ان الذین یتلون کتاب اللہ
وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً يَرْجُونَ تِجَارَةً لَن تَبُورَ لِيُوَفِّيَهُمْ أُجُورَهُمْ وَيَزِيدَهُمْ مِنْ فَضْلِهِ إِنَّهُ غَفُورٌ شَكُورٌ. میں صدقے جاواں ایتھے 3 عمل دسے نے رب نے. فرمایا او لوگ جڑے قرآن دیاں تلاوتاں کردے نے، جڑے نمازاں پڑھدے نے، تے جڑے رب دے رستے اندر خرچ کردے نے. کیوں بھی تینے کمالی تیار ہو؟ نہیں بول دے. تینہ کمالی تیار ہو؟ اللہ توفیق عطا فرمائے. قرآن بھی پڑھیا کرو، نماز بھی پڑھیا کرو، تے رب دے رستے خرچ بھی کریا کرو. میں تو شاید واقعہ سنایا ہوئے، یہ نہ کدی محسوس کر اسی ساڈا کام پتہ کی ہے. اگر کوئی مہانہ لا بھی دے نا چندہ کسی مدرسے نو کسی مسجد نو، کتے ماری جی تنگی آ جائے، کتے ماری جی سوٹ بوٹ بھی اونجی رہن گے، گھر دے نظام بھی اونجی رہن گے، دکانہ مکانہ سلسلے بھی اونجی رہن گے، اے سی بھی اونجی رہن گے. مولوی صاحب چلے گئے نا جی چندہ، وہ اگے حالات بڑے ٹائر نے، پھر کسی ویلے آیا جی تانوں کال کران گے، تانوں کال کران گے. سبحان اللہ. اسی کالا ڈیکن جوگی رہ گئے ہیں. کی خیال ہے؟ دین دا کام جذبے نہ کریا کرو، پیار نال کریا کرو، ذوق نال کریا کرو. او دی وجہ اے وے دنیا تے رب دا کام تو کری جا، دنیا تے رب دا کام تو کری جا. عرش تے بیٹھ کے تیرے معاملات سدھے وہ کری جائے. فرمایا جڑا بندہ قرآن دی تلاوت کرتا ہے، جڑا بندہ نماز پڑھتا ہے، جڑا بندہ صدقہ خیرات کرتا ہے، او دے لئے کی ہے؟ فرمایا او دا گھاٹے دا سودا نہیں دے، او دا گھاٹے دا کدی گھاٹا نہیں جے پیندا رب دے رستے دین نہ گھاٹا. میں ایک بابے نو جاننا وا، جو پیسے مک جاندے سن، پیسے مک جاندے سن تے آلا دالا ویکھنا، کوئی سمجھ نہ لگنی کسے کام دی. انہیں آ کے نا اینا کولو اے دے کولو اے دے کولو اے یار 5000 ادارہ دیں تے تینوں میں کل نو دینا. پتہ کوئی نہیں کتھوں آنا کدھر جانا، کل نو دینا. وہ دے کولو 5 دا 5 ہی لے کے نا کسی غریب یتیم مدرسہ مسجد اوتھے پا دینا، مسیتے دے ہونا، مدرسے دے ہونا. ان کہنا وہ تو اگے تنگ ہے، وہ تو ادھار پھڑ کے تو مسیتے پا آیا، ادھار پھڑ کے تو مدرسے پا آیا. وہ آندہ ہے تو آنو نہیں پتا میرے رب نے آکھا میں 10 دنیا دینا 70 آخرت دینا، تے اللہ دا جملہ تے کلمہ غلط نہیں ہو سکتا. میں پایا اگو رب دی اڈی کے، میں پایا اگو رب دی اڈی کے. تے جے منو رب دے اتنا یقین ہے تے رب میری کنڈ لگن دے گا. اتو میں وعدہ کل دا کر کے آیا، جو رب نے 10 گنا دینے نے او دے مونو دے دیاں گا، باقی آپ ورت لاں گا. اور انہیں ایک گل دسی، انہیں کیا کدی زندگی میری رب نے کنڈ نہیں لگن دیتی. وہ کدی محبت تے کر یار، کدی رب نہ پیار تے کر، کدی رب نہ ناتا جوڑ کے دے ویگ یار تو ہر ویلے لا لا پا چھڑنا ہے، مارے گئے لٹے گئے حضرت جی لبدا ککھ نہیں. فرمایا جتنا نہیں نہ لبدا تے لبنا بھی ککھ نہیں، دھیان رکھی ذرا. جے نہیں نہ لبدا، وہ ایک انا سی، ایک کوڑا سی اور ایک گنجا سی. دو نے تے رب نے مال بھی دیتا، صحتاں بھی دیتیاں. انہوں نے کہا جدی پشتی کھاندے پیندے ہیں، انہاں مولویاں دا کی آکے. تیجے نے آکھیا دیتا بھی رب نے وے، دینا بھی رب دے رائے چے. اور ساریاں بکریاں دیاں لینا لگیاں نے، انہیں مینو دتیاں نے بغیر حسابوں، تم ہی اگو بغیر حسابوں ہی لے جا جنیاں دل کر دائی. پھر رب نے کھنڈ لگن دیتی، اور نہیں بول دے نہیں لگ. اللہ کو دعا کرو اللہ سانو بھی توفیق دے چھڑے. یہ کلے دی سفارش ہے کہ پوری عوام دا فیصلہ ہے.
ਕਹਿੰਦੇ ਨੇ 10 ਮਿੰਟ ਵੱਧ ਲਾਇਆ ਜੇ ਤਿਆਰ ਹੋ, ਜੇ ਨਹੀਂ ਤੇ ਦੱਸ ਦਿਓ, ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਟਾਈਮ ਤੇ ਮੁਕਾ ਛੜਾ। ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾਂ? ਅੱਲਾਹ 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 ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਪਤਾ ਉਹਨੂੰ ਲੱਗਣਾ ਧੁੱਪੇ ਬੈਠਾ ਹੈ। ਆਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ इन्नल्लज़ीना यतलूना किताबल्लाह व अक़ामुस्सलाता व अनफ़क़ू मिम्मा रज़क़नाहुम सिर्रन व अलानियतन यरजूना तिजारतन लन तबूर लियुवफ़्फ़ियहुम उजूरहुम व यज़ीदहुम मिन फ़ज़लिही इन्नहु गफ़ूरुन शकूर। फरमाया कायनात दे लोगों तीन तजारत ऐसियां ने, तीन तजारत ऐसियां ने, एक कुरान पाक पढ़ना रब ना तजारत है, नमाज पढ़ना रब ना तजारत है, रब के रस्ते अंदर खर्च करना बोलो रब ना तजारत है। फरमाया तीन तजारत ऐसियां ने, कुरान दा ऐलान है, इन्हां अंदर घाटा कोई नहीं, बोलो घाटा कोई नहीं। फरमाया मैं अजर भी देना, मैं अपना फजल भी देना, मैं अजर भी देना, अपना फजल भी देना। अजर की है? जिन्ना रब दा जनाब कुरान पाक पढ़िया उन्नियां नेकियां मिलन, लेकिन फरमाया मैं उहदे तो बाद फजल भी देना वा, जिन्ना खर्च कीता अल्लाह उन्ना माल तेनू लौटा दे। फरमाया नहीं, मैं अगे फजल भी देना, 10 गुना ज्यादा देना, 70 गुना आखिरत दे अंदर देना। ये मेरा फजल है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। आइए जरा गौर करना, मैं कुरान दे हवाले नाल, कुरान पाक दे हवाले नाल दसना चाहना। आमिना दे लाल ने फरमाया जेड़ा बंदा कुरान दे घर पढ़ लैंदा है अल्लाह उन्हें 10 नेकियां अता कर देंदे ने। ये ते आम दिनां दी गल है, रमजान दा कैलकुलेटर मेरे कोल नहीं जे है। ये किदों दी गल है? ओ बोलो बोलो बोलो, आम दिनां दी गल है। और बाबा जी मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह ने इत्थे आके ललकार पानी ते आखना एक एक हरफों दे दे नेकियां जे मिलदियां हुंदियां ने दूर स्याइयां जो ने दिल दियां ते वेख के हूरां जन्नत दियां ने खिलदियां। ओए मौला ने किस्मत तेरी चंगी बनाई आ। चिट्ठी आसमानों सरवर अहमद ते आई आ। अलीफ ते लाम मीम हुरूफ ऐतीन ने हो के ने दिलों पढ़ दे जो साहिब यकीन ने आखे आए सानू कमली वाले अमीन ने नेकियां तरी लिखदा दफ्तर इलाहिया। चिट्ठी आसमानों सरवर अहमद ते आईया। आंदे ने ओ खोल के कान सुन लो भाइयों ते भैणा नी, पढ़ लो कुरान जे कुछ मरतबा लेना नी। इस जहान उते बैठ नहीं जे रहना नी। अज कल मौत शायद सिर उते आई आ। आंदे ने जानिए गुमान भरिए तेरी की जात नी। एक दिन आउनी है तेनू कबर विच रात नी। वो कबरां विच पिया कोई पुछदा नहीं जात नी। किन्ना दे संग तू परीत लगाई आ। चिट्ठी आसमानों सरवर अहमद ते आई आ। अल्लाह अल्लाह ते बोलना बड़ी प्यारी गल करते। ओ तेरे ती सोने कई ए दुनिया ते आए नी। केड़ी चीज ते मान करना है, केड़ी चीज ते तकब्बुर ते गुरूर करना है, केड़ी चीज ते आकड़ लेके फिरना है। वो तेरे थी सोने कई इस दुनिया ते आए नी। आन के ते उन्ना इते ऐस मनाए नी। आई जद मौत उठ पिसानू दाए नी।
قبراں وچ دبے کسے چاہت نہ پائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی وہ قرآن پڑھے اگر آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پڑھدا ہے نا اللہ ذوالجلال انہوں اجر دین دے انہوں نیکیاں دین دے نے تے کئی بابے وچارے زندگی گزر گئی قرآن نہیں پڑھیا اور قرآن دا خطبہ سنے دل کرتا ہے قرآن پڑھا قاری صاحب دے کول بہ گیا نے اور قرآن دی تلاوت دی کوشش کرتے نے بڑا پا گیا زبانہ موٹیاں ہو گئیاں اور قرآن زبان تے نہیں چڑھدا ایک کوشش کری آوندا ہے ہر لفظ تے اڑی جاندا ہے پڑھی جاندا ہے اڑی جاندا ہے اللہ بابے دا کی بنے گا فرمایا میں پڑھن دا ثواب وکھرا دیاں گا اڑن دا ثواب وکھرا دیاں گا فرمایا نے کوشش شروع کی تھی ہے میں مہربان رب میں پڑھن دا ثواب وکھرا دیاں گا اڑن دا بولو ثواب وکھرا دے اوے میرے مہربان مالک ہے فرمایا اجر بھی دیاں گا فضل بھی نہیں بولے فضل بھی اجر تے فضل دی ایک دو مثالہ دے کے اپنی بات نو مکا دیا آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ سورت اخلاص پڑھ دے قل ہو اللہ کی پڑھ دے کتنے لفظ نے ٹوٹل لے دے ہیں 68 حرف نے دے کتنے 68 حرف نے تے چلو 10 نہ ضرب دیو تے کنے بن گئے 680 یہ دے دا اجر ہو گیا اللہ فضل کی دیں گا فرمایا ایک کوئی صورت ایویں چاہیے ایک کوئی صورت ایویں چاہیے اللہ اس صورت دا کی معاملہ ہے ایک دن نہ کفار آئے آمینہ دلال کو آگے آندے نے ایک دوسرے دا تعارف ہوندا ہے نا فلانا فلانے خاندان دا ہے فلانا دا ابا ہے فلانا دادا ہے فلانا دے معاملات نے فلانے قبیلے دا فلانی قوم دا ہے تے تو سارا کچھ چھڑوا کے سارے کو سارے رباں دا تے تعارف سی جڑے اسی ایتھے رکھے نے انہاں دا ایک بیک گراؤنڈ سی تیرے رب دا تعارف کیے او دا نسب نامہ بیان کر فرمایا سونیا 1 منٹ خاموش رہ میں جبریل نو گھلنا وا نسب نامہ دے کے جبریل آگئے نسب بیان کر دیو سونیا فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد انہاں نو کہہ دیو قل هو اللہ احد اللہ اکلا اچھی بولو اللہ ایک ہی کلا ہے داتا کلا ہے گنج بخش کلا ہے رنج بخش کلا ہے غوث اعظم کلا ہے مشکل کشا کلا ہے حاجت روا کلا ہے بگڑی بنان والا کلا ہے ہمیشہ تو ہمیشہ تک زندہ رہن والا کلا ہے دس دے وہ اکلا ہے تے جیدہ اگا پیچھا ہوئے وہ رب نہیں ہوندا تیاں پوت اولادا ماپے اللہ کیویں فرمایا اللہ الصمد وہ بے نیاز ہے انہوں کسے دی پرواہ نہیں بولے لم یلد ولم یولد ایتھے کئیاں ماپے انہوں کہو نا بابے ہو تسی تے تجدہ پڑھنا لے ہو قرآن پاک پڑھنا لے تو مہندی تواڈے منڈے دے ویاہ تے تے بابا دی ڈیکرا نکل جاندیاں نے بابا رو پیندا ہے آندا حضرت جی کی دساں جے میرا وس چلدا ہوندا نا تے میں کدی کھڑکا دڑکا تے دور دی گل ہے اپنے گھر دے لاگے ہونا ننگن دیندا اولاد ہتھوں مجبور ہاں کی آندا ہے اولاد ہتھوں مجبور ہاں کسے نو کہو نا فلانا کہو اوندا میں یار ابو ہتھوں مجبور ہو گیا میں امی ہتھوں مجبور ہو گیا اسمان تو آواز آندی ہے مینوں مجبور کرنا لا جمعیا ہی کوئی نہیں جڑا مجبور ہو جائے وہ رب ہو سکدا مجبور ہو جائے مشکل کشا ہو سکدا مجبور ہو جائے داتا ہو سکدا مجبور ہو جائے غوث اعظم نہیں ہو سکدا لم یلد ولم یولد
وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. فرمایا میں میرا تے کفو بھی کوئی نہیں. ایتھے کئی ایک دفعہ رات 2 بجے میں ایک دفعہ آ رہا سا جیل روڈ تو, جدو گڈی موڑی نا, ایک میرا شاگرد سی جوان ماشاءاللہ بچیاں, میں روکیا, میں کہا کدھر؟ وہ اشارے تے آمنا سامنا ہو گیا. وہ کدھر؟ آندا قاری صاحب تسی بولنا ہے اگر میں دسیا. میں کہا میں کیوں بولنا ہے, کدھر چلنا ہے؟ آندا میں ڈی گراؤنڈ شیو کران چلنا. وہ میں کہا رات 2 بجے, رات 2 بجے. آندا ہے بیگم لڑن رہی ہے بھی کی ہولیا بنایا ہے تسی, تے میں ہون شیو کرا کے گھر جانا ہے. ہو گیا نا مجبور. وہ بول دے نہیں جے. فرمایا مینوں مجبور کرنے والا کوئی آیا ہی نہیں. یہ 10 دے میرا نسب. تے اگلی گل فرمایا 10 مرتبہ پڑھ لیندا ہے, جیڑا پہلی گل جیڑا ایک دفعہ پڑھدا ہے او دا اجر اینا ہے 680 نیکیاں. تے فضل اے وے 10 سپاریاں دا اللہ ثواب عطا کر دے. 3 دفعہ پڑھ لیندا ہے ضرب دے دو نیکیاں نو تے اگلا پورے قرآن دا ثواب عطا کر دے. 10 مرتبہ پڑھدا ہے اللہ جنت دے اندر ایسے مدے دا محل تیار کر دیندا. اور پھر سورہ کافرون, آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورہ کافرون پڑھ دے 1160 نیکیاں اللہ انہوں دیندا ہے. اے او دا اونچی نہیں بول دے اجر ہے. فرمایا سون تو پہلے پڑھ لے اللہ انہوں ہمیشہ واسطے شرک تو بری کر دیندا ہے. اے او دا فضل ہے. اور جناب والا آؤ سورتاں پڑھیا کرو قرآن پاک دیاں. اسی طرح سورہ زلزال دے حوالے نال آمینہ دے لال پاک علیہ السلام دے کول بندہ آیا, انہیں کہا سونیا مینوں قرآن نہیں بہتا پڑھیا جاندا, زبان تے چڑھدا ہی نہیں, تے نواں کوئی ایک سورت دس دیو. فرمایا تو سورت زلزال پڑھیا کر 1880 نیکیاں اجر ہے تے فضل ہے وے. فرمایا افلح الرجیل, اگر اینو بھی پڑھدا رہے تے اللہ نے اس بندے نو کامیاب کر دیتا ہے. اللہ پاک کو دعا کرو اللہ پاک قرآن پاک نال پیار کرن دی توفیق عطا فرمائے. اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے.